بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا آمنت بالله صدق الله العظيم قوله تعالى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبتنا القرى اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحابه سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه في الباك ميلاد دی ہے
سب پروانے سے شمع دے او سب پروانے عشق تیرے دے او سارے دیوانے کی رجا کی غیر وے پیر یا نوکرا آیا کل نبیان دا پیر آیا کل نبیان پیر یا نوکرا آیا کل نبیان دل ٹھنڈا پہلا سبحان اللہ محبت نال ہاتھ چاہ کے فرماؤ سبحان اللہ سوغانا ظہوری نعرہ تکبیر ماشاءاللہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق اہل سنت الحمدللہ الحمدللہ ساڈی آیا کل نبیان دا پیر وے پیر یا نوکرا آیا کل نبیان دا پیر سوگنا ظہوری تے کرام کماوے سوگنا ظہوری تے کرام کماوے میں تتڑی نو کول بلاوے ونڈا بیٹھی میں کھیر وے پیر یا نوکرا آیا کل نبیان پیارے دوستو آج دے پروگرام خالصتاً اللہ دے اندر رسول دی رضا دی خاطر حضور دے سونے ذکر دی محفل سجائی بیٹھے ہیں ماشاءاللہ سٹیج دے اتے دے پیو علماء تشریف فرمائیں مفتی صاحبان اور میری تہاڈی زیارت دا سبب عالم اسلام دے عظیم نام حاجی اخلاق احمد سندر صاحب آپ نے حکم فرمائے بندے نہ چیز حاضر تھے اور تو سنیک دوستان دیا زیارت نصیب تھی پہن میں مختصری میں چھوٹی جی گفتگو کرنی ہے کائنات دے اندر جے کو عزت ملی ہے حضور دے صدقے ملی ہے فرماؤ ذرا سبحان اللہ جے کو بھی عزت ملی ہے سرکار دے صدقے ملی ہے اللہ دا قرآن ہے رب قرآن دے اندر فرمائے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا میرا رب بادے ہے ایمان والے ہو میں تو ادھے احسان کی دمی تو آپ کو اپنا عزتاں ونڈامن والا محبوب عطا کیا عزتاں تقسیم کرن والا عزتاں دیون والا محبوب عطا کی دمی تھکے گیانی میں بیٹھے دا سبحان اللہ فرماؤ اب ماشاءاللہ دیہات دے جڑے لوگ ہیں بڑے ماشاءاللہ حضور اے بڑے عاشق لوگ ہونے بڑے محبت والے لوگ ہونے ایدہ حضور دے عشق دے اندر ساری رات بیٹھ کے وہ بے لوگ ہونے شہر وچ رہنا لے جڑے ساری رات مجرے دے اندر گزرے نے ایدہ محفلہ دے اندر ساری رات گزار دے مجالے جو انہاں دی رات گزرے کہیں جا جناب والا دوچے پروگرام اتنا حضور دے ذکر دے ساری رات جاگ دے آقا دا ذکر سماعت فرمینے انہیں کو پتہ ہے کائنات دے اندر جے کو بھی عزت ملی ہے اللہ نے یاد دے صدقے عزت عطا کی دی ہے رنگ دا کالا ہے اپش وچ رہن والا ہے ہوت موٹے ہیں لوگ نال بھی رامنا کمارا نہیں کریں دے علامنا پسند نہیں کریں دے جنہاں اینا آقا دی بارگاہ دے اندر سرکار دی غلامی دا پٹا تن دے اندر پاتے سی حضور دا عشق سینے دے اندر پاتے سی وقت میں کہے بلال آؤ عزت کتنا ملی ہے بلال آدھے جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا سرکار نے خرید کر انمول کر دیا بلال آدھے لوگوں ایک نہیں ایچھے آئے
کو فرمایا بلال آج کعبے دی چھت تے کھڑ کے اذان سنا کتا کعبے دی چھت تے کھڑ کے اذان پڑھ بلال سے فرمایا میں کعبے دی چھت تے چڑھا کھڑا سجے دے تک کھبے اگا پیچھا حضور فرمایا بلال اذان نہیں پڑھتا میں کہ کریم میدان جس میدان دے اندر کھڑ کے اذان پڑھی ہمیں مدینے اذان پڑھی ہمیں کعبے تو موقع تے نہیں میں حضر دے اندر اذان پڑھی ہے کعبے تو موقع تے نہیں بدر دے اندر اذان پڑھی ہے کعبے تو موقع تے کریم آج کعبے دی چھت تے چڑھا کھڑا اج سجدہ کھڑا کیڑے پاسے چہرہ کر کے اذان پڑھا حضور فرمایا بلال میں محمد دا چہرہ تکیندا آپ دی اذان بول ذرا سبحان اللہ اتنی اعلی حضرت بیٹھے ہیں نا آپ کلم چاہتی آپ فرمایا حاجیو آئی صاحب حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو ارے کعبہ تو دیکھ چکے اب کعبے کا بھی کعبہ دیکھو خدا دی قسم بلال دے لوگو ایسی آ گئی ہے میں اذان نم پڑی اللہ فرمایا سورے جا آج تلو نہ تھی میں جب تک میرے یار دا یار کالا بلال آگا میں کہے بلال عزت ملی کی توئے بلال دے نبی سیدی غلامی اندر جو آیا کہناتے جے کو ملی عزت اللہ نے یار دے صدقے عذاب کی دیئے یہ گال دے آخری سبحان اللہ محبت نال فرماؤ اللہ اللہ امام الانبیاء دی ذات دے غلامت جو فرماؤ مدینے دے تاجدار نبیان دے سردار امت دے غمخار کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ اتنی وار حجرہ ام المؤمنین معیشت صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ پاک دے حجرہ مبارک دے اندر تشریف فرمائے آقا لیتے ہوئے آرام پہ کریں نبی سیدی پنڈلی مبارک تو کپڑا مبارک ہٹیا ہوئے میرے آقا دی ذات کے نال پیار کرنے والے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ پاک آپ نو یاد مصطفیٰ نے ستایا دل دے اندر سرکار دے پیار میں جوش مارے آپ ام المومنین عائشہ پاک کے دروازے دے آکے دروازہ کھڑکایا پوچھیا کون عرض کرنے یا رسول اللہ میں توڑا غلام صدیق حاضر آؤ کریم نبی لیتے رہ گئے آقا نے پنڈلی مبارک دے کپڑا مبارک درسنا فرمایا سیدنا صدیق اکبر پاک آقا دی بارگاہ دے اندر آئے اور من کبھی کھائے ذرا بولو سبحان اللہ ابو بکر پاک حضور دی بارگاہ دے اندر آگے نبی سیدہ چہرہ نگاہ ابو بکر پاک دیئے نگاہ چمکن حضور دے چہرے مبارک دے ایو منظر چھنگ دا شہزادہ پیر بہو رحمت اللہ علیہ آپ نے جڑے ویلے دی پھیرو تڑپیے کیونکہ نگاہ جما کے بیٹھے ہیں ابو بکر پاک نہ پلک چپک دیئے نہ اگ ہلن دا نام کھن دیئے چھنگ دا شہزادہ حضرت پیر بہو کلم چاہ کے لکھیا اے تن میرا اے یارا چشمہ
مرشد سانو لکھ کروڑا ہزار اللہ سنو میری حاضری اپنی بارگاہ کے اندر قبول فرماوے.